بسم اللہ الرحمن الرحیم۔ جتنے دوست احباب بیٹھے ہو، ایک باری برکت واسطے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس دے وچ سارے محبت نال خلوص نال نذرانہ درود پاک پیش کرو۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ کرم جب آل نبی کا شریک ہوتا ہے، او لاکھ بگڑا ہوا کام ٹھیک ہوتا ہے، اور درود آل محمد کی یہ فضیلت ہے، وہ لا شریک بھی اس میں شریک ہوتا ہے۔ تو پڑھئے مل کے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت ہوئی۔ پنجابی دے ایک شاعر جناب سائیں سردار رحمت اللہ تعالی آپ نے وہ ایک ربائی دے وچ منظر کسی کیتی ہے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تشریف آوری دی۔ آپ فرماندے نے تار گئے اڑے کدے پاؤ پھٹے چڑیاں بولیاں درے یتیم آیا کعبہ میں کیا ٹیکیا بت ڈگ پہ مکے وچ رسول کریم آیا کعبہ میں کیا ٹیکیا بت ڈگ پہ تے مکے وچ رسول کریم آیا تے بخت جان پہ عرب دیاں بدوان دے آج جگ تے نورے قدیم
آیا چومے قدم سردار فرشتیاں نے تے ویکھن پوترے نو ابراہیم آیا چومے قدم سردار فرشتیاں نے تے ویکھن پوترے نو ابراہیم آیا تے سلطانہ زیشانہ تے مہربانہ ربائی نظر جناب حاجی محمد ارشد صاحب دی جناب خواجہ فرید الدین گن شکر دے خادم دی سلطانہ زیشانہ تے مہربانہ بڑے کرم کمائنی پلا اوے گلیاں وچ پہ آقا رل دے سی بخت میرے تے ککھوں لکھ بنائے نی پلا ہووے کلر شور دے بنجر زمین سامیں بوٹے فضل دے لائنی پلا اوے پتہ سارے یا رسول اللہ پتہ سارے سردار نو کیتیاں دا تے پردے بانتے پائے نی پلا ہووے ایک ربائی جناب میاں محمد بخش عارف کھڑی علیہ رحمہ دی آپ فرمان دینے کہ آف کرم جدوں بندے دے سون جان دے تے پاویں سر تے لالان دے پانڈے ہووے جھوٹے ہو کہ جا ان بازار وک دے تے پاویں مگر دلالان دے ڈانڈے ہووے تے گڑیے کڑکتا پگاٹ پیندہ او پاویں خاص نہیں آئیں دی او وانڈیو وے
پائیاں باج محمدہ کنڈ ننگے تے پاویں مگر قبیلے دا ترانڈے ہووے چند شار جناب میاں محمد بخش جناب میاں محمد بخش عارف کھڑی علیہ رحمہ آپ فرماندے نے باپ مرے سر ننگا باپ مرے سر ننگا ہووے پائی مرن کنڈ خالی باج محمد بخشا کون کرے رکھوالی امام باج محمد بخشا کون کرے رکھوالے آپ فرماندے نے جان دیواری دس کے جان دو جان دیواری جان دیواری دس کے جان دو میرا دردی کیڑا چڑھ چبا ریاسیاں پاواں کھاون آوے بیڑا کس دی انگل پھاڑ کے ٹر ساں کس دی انگل میاں صاحب رحمت اللہ تعالیٰ دے والد گرامی وفات فرما گئے تو یاد آیا بچپن دا منظر کہ میں اپنے باپ دی انگل پھاڑ کے ٹردہ ساں جدو یاد آیا تو آپ فرماندے نے کس دی انگل پھاڑ کے ٹر ساں کون لاوے گا خبراں کس نو دکھڑے پھول سونا پڑھ پڑھ زیران زبران اتے ہووے نصیب نبی دا کلمہ دین قبول
لا الہ الا اللہ سچ رسول محمد. جزاک اللہ. حضرات اے سن جناب محمد یوسف رضوی صاحب انہاں ماشاءاللہ طبیعت بڑی خوش کیتی ہے.